پہلا رشتہ کہ امیر معاویہ دی جڑی بہن ہے ابو سفیان دی بیٹی ہے او نبی پاک دی بیوی ہے. نبی پاک دی کی ہے تے ساڈی کی لگی بولو تے ساڈی کی لگدی ہے ماں تے امیر معاویہ ساڈے لگے ماموں کی لگے ساڈے ماموں لگے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. پہلا رشتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال امیر معاویہ دا تے دوسرا رشتہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بیٹی جدا نام رملہ ہے حضرت عثمان جنہاں دے نال نکاح نبی پاک نے اپنی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دا کیتا ہے تے حضرت رقیہ دے بدن دے وچوں ایک بیٹا پیدا ہویا جدا نام عبداللہ رکھیا. اس عبداللہ دا نکاح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بیٹی رملہ دے نال عبداللہ دا نکاح ہویا. یہ نبی پاک کا دوسرا رشتہ بنتا ہے امیر معاویہ کا. تو تیسرا رشتہ اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جڑی بیوی سی اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ سب نالوں پہلے یعنی حضرت ابو بکر تو پہلے حضرت علی دا جڑا بھائی ہے جعفر طیار جنگ موتا دے اندر انہاں نو شہید کر دیتا گیا تے حضرت علی نو یعنی اپنی بیوہ بھابی واسطے مدینے دے اندر اگر رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دا آیا ہے تے انہاں نال نکاح کر دیتا گیا ابو بکر صدیق دے نال. تے اسماء بنت امیس جڑی ابو بکر دی بیوی سی ایدیاں 9 بہناں سن. کنیاں بہناں سن 9 بہناں تے 6 بہناں دا نکاح جڑے جلیل القدر صحابہ کرام نے انہاں دے نال ہویا تے ایک بہن دا نکاح حضرت عباس دے نال ہویا. اللہ اکبر تے دوسری بہن ہے او دا نکاح امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال ہویا. تے جدوں ابو بکر دی یعنی وفات ہوئی تے حضرت علی نے اپنی اس بیوہ بھابی اسماء بنت امیس دے نال یعنی نکاح کر لیا. اللہ اکبر یعنی گھر دے اندر ہی اگر بھرا موت ہو جائے اللہ اکبر تے بہرحال حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے حضرت عباس نے بھی ہم زلف اے حضرت علی نے بھی ہم زلف حضرت ابو بکر صدیق نے بھی ہم زلف اور دیگر صحابہ دے ہم زلف تے سارے نالوں آخر دے اندر آمنہ دے لال محمد کہہ چھڑو صلی اللہ علیہ وسلم انہاں دے نال ہم زلف کس طرح بنے کہ اسماء بنت امیس دی سوتیلی بہن جنہاں دا نام حضرت میمونہ تہاڈی اور میری ماں امہات المؤمنین اللہ اکبر توجہ دے ادھر میرے وال رکھیا جے میمونہ بنت حارث انہاں دا نام ہے سوتیلی بہن اسماء بنت امیس دی تے انہاں دا نکاح آمنہ دے لال محمد دے نال ہویا. کہہ چھڑو صلی اللہ علیہ وسلم. یعنی بات کرن دا مقصد اے کہ حضرت امیر معاویہ علی دے بھی ہم زلف اسی طرح حضرت عباس دے بھی ہم زلف جعفر طیار دے بھی ہم زلف ابو بکر صدیق دے بھی ہم زلف تے آمنہ دے لال محمد دے بھی ہم زلف. پنجویں پشت دے اوپر جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال امیر معاویہ دا سلسلہ نسب ملدا ہے. آؤنا پہ دوستو ساتھیو انہاں دا جڑا باپ ہے ابو سفیان نبی پاک دے کولوں آ جاندا ہے کہنے لگا سونیا محبوبہ امیر معاویہ دا خط بڑا اچھا ہے ایدی لکھائی بڑی بہترین ہے کہ آسمان تو جبریل آندا ہے تواڈے کولوں وحی لے کے آندا ہے صحابہ لکھ دے نے تے 35 صحابہ کرام دی جماعت ہے آسمان تو وحی آندی ہے کاتب وحی کہ او وحی کاغذ دے اوپر لکھیا کر دے سن. انہاں دے اندر 6واں نمبر امیر معاویہ دا بھی ہے رضی اللہ تعالی عنہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 70 خط لکھے مختلف قسم دے ملکاں دی طرف بادشاہاں نوں خط لکھے اللہ اکبر تے انہاں 70 خطاں دے وچوں 35 خط لکھن والا اگر کوئی ہستی ہے تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. یہ جڑے میں تواڈے سامنے دلائل پیش کر رہا ہاں نا ہو سکتا ہے کہ تسی پہلے سنے بھی نہ ہون بہرحال ساڈا ایمان ہے اگر اسی انہاں چیزاں نوں بیان نہ کریے اللہ اکبر تو ساڈے دل نوں سکون نہیں ملدا. اے ساڈی چیز یعنی اے بات ایمان دے اندر یہ چیز ساڈے شامل ہے. ایک مومن ہون دے ناتے مسلمان ہون دے ناتے امیر معاویہ دے بارے اتنی غلط باتاں کیتیاں جان تے او دے دفاع دے اندر انہاں دی اگر اسی عظمت انہاں دی شان رفت بیان نہ کریے جو کہ زبان نبوت نے فرمایا ہے 70 خط مختلف قسم دے بادشاہاں دی طرف لکھے گئے تے 35 خط امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنے یعنی ہاتھ دے نال لکھے والسابقون الاولون من المہاجرین والانصار. آؤنا پہ دوستو ساتھیو کہ جدوں آیت الکرسی نازل ہوئی ہے یہ نازل ہوئی ہے
اور بولو تو سی نازل ہوئی ہے آیت الکرسی نو. آیت الکرسی نو سب نالوں پہلے لکھنے والا امیر معاویہ ہے. یہ گل یاد کر لو, یہ سمجھ لو کہ اج دا سبق ہے, یہ سبق یاد کر لو. یہ مروزی سوال ہے, کوئی سوال والے کو پوچھے آیت الکرسی نو سب نالوں پہلے لکھن والا جدو آیت الکرسی نازل ہوئی ہے آسمان تو اللہ نے جبریل نو بھیجیا کہ جان جبریل سونے دا قلم لے جا کے میرے محبوب نو دمی تے محبوب نو دے کے کمی کہ سونیا محبوبہ اس قلم دے نال آیت الکرسی نو لکھے گا تے امیر معاویہ ہی لکھے گا. کتنی بڑی بات ہے, اللہ نے خود آکھیا ہے کہ اس آیت الکرسی نو لکھے گا تے امیر معاویہ لکھے گا رضی اللہ تعالی عنہ. سونے دے قلم دے نال لکھن والے امیر معاویہ نے اس آیت الکرسی نو لکھیا ہے تے 35 کاتبے وہی 6واں نمبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بندہ ہے. بہرحال دوستو ساتھیو دلائل تے اور بھی بڑے نے انہاں دی عظمت رفت اور مقام دے اندر. تے آخری حدیث بیان کر کے اپنی میں بات کو ختم کرنا چاہنا. ایک یعنی غسان علاقے دا بادشاہ ہے, نبی پاک توجہ دے میرے وال رکھیا جے, غسان علاقے دا بادشاہ ہے, نبی پاک دے کولوں تحفے لے کے آ جاندا ہے تے 5-6 میل مدینے تو دور انہیں اپنی سواری یعنی کھڑی کیتے تے نبی پاک دے کولوں چل کے آ جاندا ہے تے اس کہن لگا سونیا محبوبہ میں تواڈے واسطے تحفے توائب لے کے آیا. تے نبی پاک دے جڑے غلام نے پہلے نمبر تے زید ہے, آقا فرماتے ہیں زید کتے وے, زید بھی موجود نہیں. تے دوسرے نمبر تے نبی پاک دا غلام ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نے 10 سال نبی پاک دی خدمت کی تھی. حضرت زید بھی موجود نہیں, انس بھی موجود نہیں, امیر معاویہ موجود ہے. آقا فرماتے ہیں اس بادشاہ دے نال چلا جا تے او تحفے توائب لے کے آ جا. تے نبی پاک نے جدوں حکم کیتا ہے امیر معاویہ جُتی پانی پول گئے اوویں نس پے. نبی پاک دا حکم تے آرڈر آیا ہے تے چلدیاں گرمی دی حدت شدت بھی بڑی ہے. اللہ اکبر کبیرہ. تے جدوں اس سواری دے کول پہنچ دے نے امیر معاویہ فرماتے ہیں اے غسان علاقے دا جڑا بادشاہ ہے اونوں مخاطب کر کے کہن لگے یا تو تے سواری تے بیٹھ جا, اے جڑی اپنی جُتی ہے اے جُتی مینوں دے دے. تے انہیں پھر تانا ماریا, او کہن لگا تو تے محمد دا نوکر ہے, ہائے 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 تو بادشاہ دی جُتی تو پائے. تانوں پتہ ہے نوکراں دا جڑا سلوک کیتا جاندا ہے, ساڈے گھر کوئی ملازم ہوئے کوئی نوکر ہوئے ساڈا سلوک رویہ کی ہوندا ہے, اللہ تو تے محمد دا نوکر ہے تو جُتی تو پا نہیں سکدا, میں تے بادشاہ ہاں. تے بہرحال امیر معاویہ واپسی پریشانی دے عالم دے اندر, دھوپ بھی بڑی ہے, پیر بھی سڑدے پئے نے, تے چل کے واپس آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں. تے جدوں امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور آیا, ایک غسان دا علاقہ فتح ہویا, تے اے سارے جدوں ہتھ کڑیاں لگا کے رسیاں دے نال جکڑ کے امیر معاویہ دے کول سارے بندے لے کے لیاتے گئے. تے سب نالوں پہلے فرنٹ مین جڑا ایک غسان دا بادشاہ امیر معاویہ نے دیکھ کے ایک غسان دا بادشاہ اینو پہچان لیا, اے کوئی بادشاہ ہے غسان دا. اللہ اکبر کبیرہ. امیر معاویہ نے اپنے یعنی غلاماں نوں حکم دیتا کہ پورا مہینہ تسی ایدی خدمت کرنی, علیحدہ کمرہ دے چھڑیا کہ ایدی خدمت کرو. اللہ اکبر. کسی قسم دی کوئی لوڑ تھوڑ نہ آئے. اللہ اکبر. پورا یعنی ایک مہینہ یہ خدمت کی تھی. تے خدمت کرن تو بعد ایڑا غسان علاقے دا بادشاہ کہن لگا یار تہاڈا جرنیل کتے وے, تہاڈا بادشاہ کون ہے؟ دسیا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے. امیر معاویہ دے سامنے پیش کیتا گیا, کہن لگا کہ یار مینوں اپنا بادشاہ تے بتاؤ کہ تہاڈا بادشاہ کیڑا ہے. اللہ اکبر. جو بادشاہ ویکھیا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال آمنا سامنا ہویا, امیر معاویہ نے کیا کہ ہاتھ کڑیاں بھی کھول دیو, پورا مہینہ دی خدمت کی تھی. اللہ اکبر. اپنی جیب تو کٹ کے 10,000 دینار اس غسان علاقے دے بادشاہ نو امیر معاویہ نے اپنی جیب چ دتے. اللہ اکبر. تے جان لگے امیر معاویہ نے کہ گل کہی. امیر معاویہ کہن لگے اے غسان علاقے دے بادشاہ تو مینوں اودے گل کہی سی کہ تو تے محمد دا نوکر ہے, تے اسی اودوں بھی محمد دے نوکر ساں تے اسی اج بھی محمد دے نوکر ہاں. اے سارا کچھ اگر ملیا تے محمد دی نوکری دی وجہ تو ملیا ہے. وما توفیق الا باللہ. واخر دعوانا الحمدللہ رب العالمین.